کتاب عشق مصطفیٰ دے اندر حوالہ بخاری شریف دے وچوں لے کے اے حوالہ عشق مصطفیٰ دے اندر نوٹ کیتا وے. حضرت موسیٰ کلیم اللہ کہتے نے سونیا محبوبہ ودعا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے حضور رب ذوالجلال دی بارگاہ وچ جاؤ, جا کے عرض کرو سونیا اپنے پروردگار دے جا کے بارگاہ وچ عرض کرو سونیا تک تھوڑی دی تخفیف ہو جاوے. کائنات دے والی رحمت للعالمین مصطفیٰ نبیاں دے امام حضور رب ذوالجلال دی بارگاہ وچ گئے نے, جا کے عرض کیتی رب العالمین میری امت دے کرم نوازی فرما دے, تھوڑی جی جناب والا شفقت ہو جائے. حضور دے غلاموں حضور علیہ الصلوۃ والسلام نبیاں دے امام اپنی امت دے واسطے کڈے شفیق تے مہربان نے. حضور اپنی امت دے کنی شفقت تے مہربانی پہ فرماندے نے, حضور کنی کرم نوازی پہ فرماندے نے. بات مختصر کرنا وا حضور وا جاندے نے تے واپس پہ اوندے نے. چل دیاں 5 نمازاں 1 مہینے دے روزے رہ گئے. کائنات دے والی رحمت للعالمین محبوب خدا حضور فرمانے نے فرمایا پیارے موسیٰ فرمایا 5 نمازاں تے 1 متی روزے اپنی امت دے واسطے لے کے جا رہا ہوں. حضور علیہ الصلوۃ والسلام نبیاں دے امام کائنات دے والی رحمت للعالمین حضور اپنی امت دے نال کنا پیار پہ کر دے نے. ایک دن دے اندر دن رات دے اندر 50 نمازاں وچوں تخفیف کروا کے رب دے کولوں 5 نمازاں لے کے آئے. آؤ حضور دے غلاموں اگر کوئی اج امتی حضور دا 5 پڑھے گا نمازاں 5 نماز پڑے گا رب العالمین انہوں 50 دا ثواب عطا فرما دے گا. اس واسطے ہی کہنے وہ نبیوں میں رحمت لقب پانے والا, وہ نبیوں میں رحمت لقب پانے والا, وہ نبیوں میں رحمت لقب پانے والا, مرادیں غریبوں کی بھرلانے والا, مرادیں غریبوں کی بھرلانے والا, مصیبت میں غیروں کے کام آنے والا, مصیبت میں غیروں کے کام آنے والا, وہ اپنے پرائے کا غم کھانے والا, وہ اپنے پرائے کا غم کھانے والا, وہ نبیوں میں رحمت لقب پانے والا. آؤ ذرا حضور دے غلاموں حضور اپنی امت دے کنے شفیق نے کنے مہربان نے کنیاں کرم نوازیاں فرماندے نے. اگر تسی پڑھنا چاہندے ہو اے کتاب عشق مصطفیٰ دے اندر مصنف نے سارے حوالے معتبر کتباں وچوں سیاستہ دیاں کتاباں وچوں لے کے اے حوالے کتاب عشق مصطفیٰ دے اندر نوٹ کیتے نے. اے آپ بھی پڑھو تے اپنے بچیاں نوں بھی پڑھاؤ. اے کتاب عشق مصطفیٰ